الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين. قال الله تبارك وتعالى: إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله مولانا العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله. اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم دی دربار در بار وچ بے حد و حساب درود و سلام اللہ کریم دے حضور دعائے اجدی بابرکت با مقصد عالی وقار حسین مقدس بزم قبول و منظور فرمائے. اس بابرکت اور با مقصد اجتماعی بدولت اسلام نو غلبہ، مسلمانانو عزت و وقار اور اہل ایمان و اتحاد و اتفاق نصیب فرمائے. رب ذوالجلال اس حسین اجتماع اور مقدس آستان دی برکات نال سرزمین پاکستان نو امن و استحکام اور نظام مصطفیٰ دی مقدس بہار نصیب فرمائے. جس نے اپنے عہدہ و منصب دا ناجائز فائدہ اٹھا کے اس دھرتی مانو لٹیا، قوم دا خون پسینہ چوسیا، عقیدہ ختم نبوت تے شب خون ماریا، حضور دے دشمنانوں اور مادر وطن دے غدارانوں فیسیلیٹیٹ کر کے ملک تو باہر نکالیا. رب ذوالجلال ہر اس ناپاک و غلیظ وجود تو اس پاک سرزمین نو پاک فرمائے. میں شکر گزاراں حضرت پیر طریقت رہبر شریعت پروردہ آغوش ولایت صاحبزادہ حضرت پیر میاں جناب خواجہ محمد شہزاد احمد صاحب مہروی دامت برکاتہم العالیہ زیب و زینت آستانہ عالیہ مہرا شریف، انتہائی معزز و محترم علماء و مشائخ دی جلوہ گری، خالق کائنات اس مقدس آستان دی برکات و ثمرات و اثرات سانو اور ساڈیاں نسلانو نصیب فرمائے. جتنے اب دور قریب تو جملہ مصروفیات ترک کر کے خالصتاً اللہ اور اس دے پیارے محبوب علیہ السلام دی رضا و خوشنودی و محبت لئی آئے ہو،
اللہ اس پاک بزم دے صدقے تواڈے گھراں دی، بچیاں دی، نسلاں دی، رزق دی، عزت دی، آبرو دی خیر فرمائے۔ بڑے خوبصورت حسین انداز نال ثنا خان رسول نے تواڈے میرے قلب و ذہن منور فرمائے اور چند گزارشات ظاہر گئے آستان مقدس اور پھر اصل عرس مبارک دی اس نشست اندر جو مقصود ہے او دے حوالے نال کچھ گزارشات پیش کر کے اج دی اس حسین اور مقدس بزم دے اختتامی لمحات وال اسی نکلاں گے۔ اللہ کریم ایسے بابرکت اجتماعات سانو اور سڈیاں نسلاں نو دین شریعت دی فہمی واسطے نصیب فرمائے۔ گرامی قدر بزرگوں اور دوستو، کفر اور لادینی قوتاں دے اٹھائے ہوئے طوفان ہائے بدتمیزی اور سوشل میڈیا دی یلغار اور امت مصطفی دی بے بسی، عالم اسلام دا سقوط، OIC تو لے کے عرب لیگ تک دے مردہ گھوڑا دیاں مرن دیاں ہلاکت دیاں ہر پاسے خبراں، شیطانی قوتاں دے ہتھیار نال انسانیت دا وقار عزت مجروح کرن دے ہر طرف شہرے اس دور دے اندر امت محمدی واسطے کیڑی شے ہے جیڑی او دی بقا دا ذریعہ اور سبب بنے، اور اے سلسلہ آخر کیوں ہے؟ بنیادی وجہ تے ایک ہے کہ جس مغرب نے کروڑ ڈالرز لا کے انویسٹمنٹ کر کے تواڈے میرے دلاں نو بنجر کرن دی پوری پلاننگ کیتی ہے، او بھرپور طریقے نال کامیاب ہو چکے، اور وہ بھرپور طریقے نال کامیاب ہون واسطے انہوں نے مختلف ترتیب دیتے ہوئے اپنے پروگرامز جو لانچ کیتے وہ بڑی کامیابی نال چل رہے ہیں۔ پہلا تو ایک ہے کہ وہ ڈائریکٹ انہوں نے قرآن دشمنی دا ایسا ایک تصور پیش کیتا جدے نال امت دے کلیجے چھلنی ہوئے، ایک تے ہے اے، اور دوسرا رخ یہ ہے کہ مسلمانہ اندر ایسے طبقات نو انہاں پروان چڑھایا پرموٹ کیتا میڈیا دے ذریعے جڑے طبقے نے قرآن دی اہمیت تو اور او دی حساسیت تو دور کیتا، او طبقہ بڑا پاپولر ہے۔ شروع تے او طبقہ اتھو ہویا کہ ظاہر ہے کلاں تے کی لوڑے، فاتحہ تے کی لوڑے، ساتے تے کی لوڑے، مرگ تے کی لوڑے، عرس تے کی لوڑے پڑھن دی، شروع تے اتھو کیتا، لیکن او پھر او دی جدید سن گئی کہ اس قرآن مجید کی یہ آیت فلاں موقع کے لیے خاص ہے، اس کا یہ حکم فلاں علاقہ اور قوم اور وقت کے لیے خاص ہے۔ یہ دو ایسے مضبوط انہاں دے ہتھیار سن، ایک تے ڈائریکٹ اٹیک اور دوسرا اس انداز نال اٹیک کرن واسطے انہاں نے بڑے بڑے لوگ تیار کیتے اور انہاں نو وقت دے حکمرانہ نے باقاعدہ سپورٹ کیتا۔ میری مراد اس دور دے وچ موم بتی آنٹیاں تے لنڈے دے انگریزاں دے بڑے پاپولر تے بڑے فیمس سکولر تے میڈیا دی اکھ دا تارا جناب جیم غین صاحب، جاوید غامدی صاحب، اور پھر انہاں دے شاگرد رشید صاحب جناب محقق یوٹیوب اور مبلغ فیس بک، اے او لوگ نے جڑے بڑی ٹیکنیک نال اس قرآن دی اہمیت تو لوگاں نو دور کر کے بڑے مخصوص پیرائے نال بیان کر دے نے، اور امت کنفیوژن دا شکار، اور ایدے وچ سب تو بنیادی کردار ادا کیتا جڑی انہاں پہلی بنیاد رکھی جناب مسٹر لارڈ میکالے دی صورت وچ، توانو مینو جڑا نصاب عنایت فرمایا گیا اس نصاب وچ شروع تو رکھے گئے اسلام دے 50 نمبر تے 50 وچوں 20 نمبر والا پاس،
تے جدو اسلام 20 نمبر دا پڑھیا جائے گا، کیمسٹری دے 200 نمبر، فزکس بایو 200، میتھ انگلش 200، تے اسلام دے کنے تھوڑا جے ہور ہولی بولو، اسلام 20 نمبران دا بچیا، ظاہر ہے او 20 نمبران دا اسلام پڑھن والا بندہ پھر وکیل بنے گا تے او جناب مسٹر اعتزاز احسن طرح ہوئے گا جنہوں سورت کوثر نہیں آئے گی۔ پھر وہ 20 نمبر دا اسلام پڑھن والا میدان اچ آئے گا، وہ بھاویں وکیل بھی ہوئے، اگرچہ بیچارہ پھڈے باز اور تھڑے باز ہوئے گا، بلیک میلر، لیکن ظاہر ہے انہوں پہلا کلمہ اور درود شریف نہیں آندہ ہوئے گا۔ میری مراد علماء حقہ نو بھونکن والا اپنے دور دا بولی ڈبا۔ مطلب ایک ہے کہ انہاں پوری ٹیکنیک ورتی ہے۔ اچھا اے تے ہوئے جنہاں نے کو 20 نمبر دا پڑھے ہیں، لیکن بیکن ہاؤس سسٹم اندر اور ایجوکیٹر سسٹم اندر جو کچھ انہوں نے دیتا ہے او دے اندر اے 20 نمبر آلا کھاتا بھی کوئی نہیں۔ ایک ہے او پلاننگ جنہیں تینوں بڑی تیزی نال تیری نسل نو دین تو دور کیتا۔ پھر کچھ ایسے لوگ وجود چاہے جنہیں باقاعدہ طور تے سوشل میڈیا دا ہتھیار مغرب دی سرپرستی استعمال کر کے انہیں ایسے انداز تیری نسل نو کنفیوز کیتا۔ رزلٹ کی نکلیا کہ جیڑا بندہ کسے صاحب نال اٹیچ نہیں، صاحب نسبت نال قربت نہیں، کسے مسجد اندر انہوں نماز دی صورت چند منٹ پہلے آکے پڑھن پڑھاون تے بیٹھن دی سعادت نہیں ملی، انہوں جمعے دے دن بھی بیٹھ کے سنن دی سعادت نہیں ملی، اور عرس دے موقع تے بھی آکے لنگر کر کے اور پھر پورا گلیاں دا جائزہ لے کے کیڑی تھاں تے کیڑی کون بیٹھا ہے کون کھڑا ہے پورا ماشاءاللہ جائزہ لے کے تے جاندے ہویا پیران دے دست بوسی کر کے آندے ماشاءاللہ جی ایس واری لنگر ٹھیک پکیا سی۔ محسوس نہ فرمانا، ملتان تو پرے دی گل کر رہے ہیں، تو آڈی نہیں، تسی تے بڑے ذوق نال بیٹھے ہو۔ جدو اسا سنیا ہی نہیں، پھر ادھا رزلٹ کی نکلیا کہ جدو کوئی بھی بیچارہ یوٹیوبر بولے اور انہیں شدنی چھڑی، سب تو پہلے اور لیبرل کلاس جڑی لیبرل متاثر ہوئی انہیں کہا ہاں بلے بلے ایک گل تسا سنی پہلی واری ہے۔ انہیں کی آکھیا ایک گل تسا پہلی واری سنی ہے۔ انہوں بندہ پوچھے جناب جو پہلی واری سنی ہے، آپ ارشاد فرماؤ کہ آپ نے بخاری شریف پڑھیے، آپ نے کوئی مسلم ترمذی نسائی پڑھیے، کوئی ابن ماجہ ابو داؤد پڑھیے، کوئی مسانید پڑھیے، کوئی شب پڑھیا نے؟ جی نہیں۔ تو پھر تیری بلا جانے تو پہلی باری سنتے بہمیں آخری باری سن۔ ہولی ہولی بولو، تھوڑا جو ہو رہا ہولی بولو بھئی۔ اس ویلے تے یوٹیوبر محقق آکھے گا نا کہ میں ڈینگی مچھر طرح ہر گھر نو متاثر کر چکے ہیں، کوئی بندہ ایسا نہیں ہے جیڑا میرے کل تے کرونا کل متاثر نہ ہوئے۔ بھئی وہ دا حق بن دے، انہوں جو پتہ ہے اس کلاس دا، لیکن وہ دا ٹارگٹ کسی ہو۔ اللہ دا شکر ادا کرو کہ تو انہوں جمعے والے دن عیدین دے اجتماع دی صورت تک جیڑا کوئی چند لمحے جا کے اپنے امام و خطیب عرس مبارک دی نشست اپنے شیخ دی قربت اچ بیٹھ کے دین سکھن دا موقع مل دے، یوٹیوبر او جناب کھٹمل ہوئے یا کرونا او تیری اولاد نو متاثر نہیں کر سکدا، کیونکہ تیرے ہوتے اپنے شیخ دی قربت دا اثر موجود ہے۔ تھوڑا جا اور ہولی بولو۔ تے جدو مختلف آراس دی صورت اندر بھی کچھ اس طرح دے معاملات ہون گے اور صاحب سجادگان اس طرح دے عمل کرن گے جڑا سی بہت ساری جگہ دے ہوتے بدقسمتی نال سننے ہاں، پھر ایسی خرافات تو بچ نہیں سکن گے۔ پھر اس طرح دے یوٹیوبر کھٹمل ہومن گے یا کرونا ہون گے یا ڈینگی ہومن گے، انہاں دے اثرات مرتب ہومن گے، انہاں تو بچن دا حل اکو ہی ہے کہ اپنے شیخ کامل نال اپنے امام و خطیب نال اپنا تعلق پختہ انج کر لو کہ تیری اماں دی لوری تے پیو دی کمائی دا اثر ہوئے اور شیخ دی صحبت و قربت دا اثر انج ہوئے کہ پتر بھامے مدرسے نہ پڑھے، یورپ ویک کے نہیں پڑھ کے آوے کہ آ کے آکھے خیرہ نہ کر سکا مجھے جلوائے دانش فرنگ، سرما ہے میری آنکھ کا خاک مدینہ ہو نہ جا۔
مطلب یہ نہیں ہے کہ سیانے بھائی مدرسے داخل ہو جاؤ تے سارے پھر پڑھو، بالا نو صرف مدرسے پڑھاؤ، پڑھو یونیورسٹیاں کالجز سکولز پڑھو، ٹاپ کرو، لیکن جدو جس میدان وچ کھڑے ہو ادو اما دی لوری تے پیو دی تربیت دا اظہار اس صورت وچ کرو کہ انہاں نو پتہ ہوے یار انجینئر ڈاکٹر پائلٹ جج یہ چنگے کوئی چھنڈے تے پھنڈے ہوئے پیر دا مرید ہے، چنگے کو غیرت مند پیو دا پتر ہے، چنگی کوئی زارا پاک دی چنگی نکرانی دا پتر ہے، اینو کوئی شے بھی ہلا نہیں سکی اپنے مرکز تے کھڑا ہو کے نے دسیا ہے کہ میرا جینا مرنا محمد عربی دی ذات لے۔ اچھا جڑے بندے اوکھے بیٹھے ہو تھوڑی جی دیر رخ زیبا تھلے رکھنا، باقی ذرا محبت نال بہت تک میں اپنی گفتگو نہ نو سنا سکتا۔ اے جنہوں سبحان اللہ کر لگے شرم محسوس ہوئے اپنا رخ زیبا یعنی بوتھا مبارک تھلے رکھے تے جیڑا محبت پیار تے چاہت نال بیٹھے کہ جنہیں جا کے دسنا کہ اسا اپنے پیر دی سرپرستی و قیادت و سیادت اندر دین دا اے پیغام لے کے آیا، او ذرا اپنا رخ انور اٹھا کے دسے کہ اماں دی لوری بھلی نہیں۔ اور او دا مطلب ہے کہ تواڈے نال ایس ویلے چوں پاسو حملے ہو رہے نے، سنیو ٹارگٹ تسی ہو۔ لوگ کیلکولیٹر کمپیوٹر لائے کے چاہ کے پھر دینے والے پہلے تو ثابت کر، پہلے تو ثابت کر تیرے بزرگ نے ایک رات میں قرآن پڑھا، ثابت کر رکعتاں کتنی آن، گھنٹے کتنے آن، ٹائم کتنا آئی، وضو کتنی دیر کڈیا، اے دس اس دور سانس پہ لینے جس دور میں تم سانس لے رہے ہو آپ کے بچوں کے لیے مشکل ہے۔ آپ نے کہا تھا 1000 نفل رات کو پڑھی، وہ فوراں کیلکولیٹر لے کے آ جاتے ہیں یوٹیوبر محقق، پہلے کیلکولیٹ کر کے دسو، کیونکہ او مننے تاں جو موزی کسے کرامت تے معجزے نو منن والا ہوئے تھے۔ تھوڑا جو ہور ہولی بولو نا، اوتھے پھر دائیں بائیں نہ ویکھیا کر۔ جڑے آندے نا ہم نے پہلی بار سنا، اساں کہ تو کیونکہ بیچارہ موم بتی آنٹی دا پتر تینوں کو کامل مرشد ہی نصیب نہیں ہویا، تھوڑا جے ہور ہولی بولنا، تینوں کو غیرت مند دربار میسر نہیں آیا، شیخ میسر نہیں آیا، تو انہیں میں پہلی باری سنے حدیث کا نمبر روایت کا نمبر بتا کے لوگوں کو گمراہ کرنے والے کو کیا پتا کہ علم کے لیے کیا ضروری ہے، اساں کیا پہلے ہاضمہ درست کر لے، اور جدو ہاضمہ درست ہوئے نا پھر قسم خدا ذوالجلال دی بخاری تے مسلم دا حافظ بھی پھر ویل چیئر تے بیٹھ کے امام عظیمت امیر المجاہدین دی صورت حدیث شریف انج شبینے دی صورت اچ پڑھ دے، لیکن گنبد خضرہ دا نا آوے تے او دی گردن جھک جاندی ہے۔ وجہ او آندا مینوں ادب دی خیرات اپنے بزرگاں کولوں میرا شریف والوں۔ اچھا بیمار بندہ تھوڑا جا ہولی بولے کیونکہ دے مرن دا خطرہ ہے، باقی ذرا محبت نال کہہ سکتے۔ عزیزان گرامی، اسا صرف یہ آکھنا چاہنے ہاں اپنے بچیاں نو اور تواڈے ذریعے انہاں نو، بات یہ ہے کہ جڑے آندے نے اس کا جواب کیا گیا اس کا جواب کیا، یہ دا مطلب یہ نہیں کہ پہلے موجود نہیں۔ ظاہر ہے جنہیں بیچارے نے پکوڑے والا کاغذ پڑھنا ہے انہوں کی پتہ بخاری کی ہے، جنہیں ورکے اتے جلیب رکھ کے کھانی ہے انہوں کی پتہ ہے کہ سیاستہ کی ہے۔ تھوڑا جو ہو رولی بولو، وہ اندھا میں نے تو نہیں پڑھا، میں تے پہلی باری پڑھ رہا سا کہ مٹھا کسے پاسے تو بمیں گا تے تینوں پتہ لگے گا نا۔ بھئی جدو تیرا ویکھن نو دل کر دے کھڑکی کھول کے چاتی مار لینے تے جدو کسے شیر تے نظر پہن دیئے نالی بوئے بند کر لینے، میں کہا بچہ ذرا باہر تا نکل، باہر دی دنیا ہو رہے، اے کوئیں دا ڈڈو نہ بان، تینوں پتہ ہی نہیں سمندر کے ڈاوٹ ہے۔ تھوڑا جے ہور ہولی بولو۔ اچھا پھر وہ دا ریزلٹ کی نکل دا ہے؟ استاد اچھا ہے دو میں استاد سے گرد نے، دو میں استاد سے گرد، استاد کو لوگ سے پوچھے ہوندہ ہے وہ اس دور کے امام اعظم اس دور کے مولوی تھے، میں اس دور کا مولوی، میں کہا واہ۔ شافعی حنبل مالک اس دور کے تھے، میں اس دور کا۔
شاگرداں دا میں جناب رازی رومی جامی کیا ہیں سیوتی میں اس دور دا اسا کہ واہ اگو جڑے انہاں دے فالوور تے لنڈے دے انگریز انہاں دے اسا تے عالم ویکھے پہلی واری نے ہولی ہولی بولو تے کدے اس بابے نو کدے او تے ہکو گل سونی کردا ہے او آندا ہے اساں تے مندے ہی نہیں بابے کسے نو یہ گل انہیں بڑی سونی کی تھی او دی وجہ ہے کہ جیڑا بھاویں ڈی سی ہوئے ایس پی ہوئے وزیر ہوئے مشیر ہوئے چور دا پتر او پرچ نہیں آندا میں فلانے دا پتر ہاں او سی ایس ایس افیسر ہوئے او پوری دنیا جناب او دا شورا ہوئے پیو دے نا تے آکھے گا چھڈ پرے پیوانو پیوان چ کی پہ تے جیڑا شہزاد احمد مہروی صاحب دی صورت اندر پتر ہوئے حضرت احمد مہروی دا وہ آکھے گا میری گل چھڈ میرے ابے دی کر میرے دادے دی کر میرے بزرگاں دی کر تاکہ پتہ لگے اس سانو سارا کچھ اتھوں ملے اصل او بابے نے جنہاں نے جنگل نو منگل بنایا ہے توجہ ہے کہ نہیں خواجہ احمد مہروی دے نام دے ہوتے وجہ یہی ہے کہ ظاہر ہے جدو بزرگ چنگے ہوئے بندہ پھر فخر نال لیندا ہے اور جدو بزرگاں وچ کو چور کوئی چکا کو رسا گیر کو ڈبے باز کو پھڈے باز کو جوئے باز تے پھر او نا نہیں لیندا اس واسطے جدو ماں پیو چنگا ہوئے تے پھر قرآن بھی آندا کہ اللہ دے بندے فخر نال نہ لے کے آندے نے اسا فلانے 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 دے پتر ہیں قرآن دا اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق اللہ دے نبی نے اپنے بچیاں نو پوچھیا میرے اکھ بند کرن تو بعد کس خدا دی پوجا کرو گے گل کیڑا جواب سادہ آئی اس رب دی جڑا دھیاں دیندا ہے جڑا پتر دیندا ہے جڑا بارش دیندا ہے جڑا عزت دیندا ہے جڑا ذلت دیندا ہے انہاں کہ اساں اس رب دی عبادت کران گے جڑا ساڈے پیو دادے دا رب ہے تھوڑا جہا اور ہولی بولو نا اساں اپنا اس خدا دی عبادت کران گے ابراہیم والے دی اسماعیل والے دی اسحاق والے دی یا کوئی چنگے ہوون تے پھر نہ فخر نال لیا جاندا ہے نا اس واسطے تے تساں سال بعد اور آ کے بزرگاں دی بارگاہ وچ جڑی محبت دا اکرام دا دس دیو لوگاں نو دس دیو سانو اے دین کسے توتی تے باجے والے نے نہیں دتا سانو اے دین خواجہ احمد مہروی نے محمد عربی دی غلامی دا پٹا ساڈے گل تے جیڑا چنگائی والا سلسلہ ہے کدے روک سکدا ظاہر ہے اس دور دی اندر کفر دا منصوبے نو سامنے رکھو 20 نمبر والا اسلام نہ پڑھو پورا پورا اسلام پڑھو پورا 20 نمبر والا تے ظاہر ہے جیڑے لوگ پڑھی پھردے نے او پریشان او پھر اندے نے ہر شے ساڈی مرضی دی ہوے اساں انہاں نو بڑی محبت نال عرض کرنے ہیں خدا را اپنے حوالے نال تھوڑا جا سوچو ذلت رسوائی دیاں گہرائیاں وچ ڈگ چکے ہو تے نکلن دا ذریعہ ورلڈ بینک نہیں ہے نکلن واسطے صرف اور صرف قرآن تے صاحب قرآن دا سہارا پکڑنا پوے گا اور انہاں تو قریب ہون دی بجائے دور ہو وہ جڑے مالشیے جڑے تواڈے آس پاس بڑے حسین انداز توانو اس مشین اس فریم اتار دینے تواڈے تو چنگا کوئی نہیں تواڈے تو آلہ کوئی نہیں تسا سب تو چنگے ہو او ایو جے موزی لوگ نے ایو جیاں او جناب والا جونکا نے جنہوں چمبڑ دیا نے جپی پاکے اندر اللہ نے آپ سے بھی دین کا کام لینا ہے انہوں آکھ انج دی بغیرتی والے تصور نو چھوڑ حق نو حق آکھ اور جھوٹ نو جھوٹ آکھ اللہ تیرا شکرے جیڑا سانو دین خواجہ احمد مہروی حضرت شاہ سلمان توسوی حضرت مہر علی حضرت جماعت علی حضرت داتا علی حجویری دے توسط نال ملے آئے اس دین دے اندر چاپلوسی نہیں ہے اس دین دے اندر نیکی دی ترغیب بھی ہے تے گناہ دے سامنے جرت نال ڈٹ کے کھڑے ہون دا فلسفہ اور اس فلسفے تو دور نہیں ہونا
جاگ رہے ہو؟ بزرگاں نال پیار کرن والے ہو؟ بڑی تیزی نال تواڈے بزرگاں دی تعلیمات تو تانوں دور کیتا جا رہے ہیں۔ اللہ دا کروڑ شکر ہے کہ الحمدللہ ایہو جے دور وچ ایسے لوگ بھی آستانے تے بیٹھے نے کہ جنہاں دی خواہش تمنا آرزو ایک ہے کہ ساڈے گاں قال اللہ و قال الرسول دی صدامہ بلندوں میں اور دین قرآن دا نور کائنات وچ پھیلے۔ اے یقیناً آستانے دی برکات و ثمرات و اثرات نے کہ اج بھی جدو لبیک یا رسول اللہ دی صدا دشمن دا سینہ چیر دیے، جدو تاجدار ختم نبوت دا نعرہ باطل دے وجود تے لرزہ تاری کر دے تے آندے نے ایک کرسی والا ویل چیئر والا غیرت مند بابا دھرتی کیڑی تو ہے، علاقہ کیڑا ہے، ایریا کیڑا ہے، تے رب کعبہ دی قسم ہے احمد رضا دے نال نال حضرت خواجہ احمد بیروی دا نام ہی گونجدا نظر آندا ہے۔ آؤ میدان عمل، امت محمدی نو پکار رہے ہے، تیرا میرا بزنس تجارت دکان اڈا ذمہ داری کاشتکاری چل رہی ہے، نہ سمجھ کہ کفر خاموشی نال بیٹھ چکے ہے، کفر ہر حربہ ہر پتہ ہر میدان تیرے واسطے میدان تیار کر کے سجا چکے ہے، اور قسم پروردگار دی وزیراں مشیراں بادشاہاں عرب دے سلاطین تو لے کے پاکستان دے بے حیا حکمرانہ تک، اور کفر کسے کول نہیں جے ڈردا۔ اگر کفر نو مارنا چاہتے ہو، کفر نو لٹارنا چاہتے ہو، اگر کفر نو ذلیل کرنا چاہتے ہو، اگر کفر نو ٹف ٹائم دینا چاہتے ہو، تو پھر آؤ اپنے گھراں وچ پئے ہوئے قرآن لچا کے اپنے سینے میں اللہ اپنے بچے نو جج جرنل وکیل وزیر مشیر پادچ بناؤ، انہوں پہلے قرآن دا چوکیدار بناؤ، تاکہ کفر نو پتہ چل جائے کہ اگر معاشرے اندر ملالہ جائے کتیاں پیدا کرن والیاں غلیظ ماما موجود نے، ڈپو جیسے کتے پیدا کرن والیاں کمینیاں ماما موجود نے، تو خادم حسین رضوی پیدا کرن والیاں بھی غیرت مند ماما موجود نے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک کا نعرہ جی محبت پر انداز میں، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک۔ خالق کائنات اعلان فرمایا التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنین۔ آؤ اپنیاں نسلاں نو اگر اکابرین محسنین اسلام نل جوڑ دیو گے، تیرا میرا بیٹا پھر ملالہ جئی بدکار نو آئیڈیل نہیں بنائے گا، تیرا میرا بیٹا لنڈے دی انگریز تے موم بتی آنٹیاں نو او فالو نہیں کرے گا، بلے باز ڈبے باز جوئے باز کبوتر بازاں نو فالو نہیں کرے گا، تیرا میرا بیٹا جدو اپنے واسطے ہیرو صدیق اکبر نو سمجھے گا، اپنا ہیرو فاروق اعظم نو سمجھے گا، جدو تیرا میرا بیٹا جدو ہیرو عثمان غنی نو سمجھے گا، جدو ہیرو مولا علی نو سمجھے گا، جدو اپنا ہیرو حسن و حسین نو جانے گا، طلحہ و زبیر نو جانے گا، پھر تیری میری نسل نچن گاون والی نہیں ہوئے گی، بلکہ آمنہ دلال دے نام تے گردنہ کٹامن والی۔ ایس ویلے خرابی دی جڑ ایہی ہے
کہ تیری میری نسل نو بیگانہ کرن والے بدقسمتی نال ایجوکیشن کمیٹیاں دے نام نہاد نصابی کمیٹیاں دے ممبر او مغرب دے کچڑ وچ لتڑے ہوئے کی آندے نا فلاں شخصیت کو اس لیے نکالا تاکہ فلاں مسلک والے پریشان نہ ہو. دیکھ لو اسلامی جمہوری مملکت اندر فلاں نصاب دی کمیٹی والے بولے اسا سکول دیا کتاباں چو عمر فاروق نو تا نکالیا کہ پرلا مسلک پریشان نہ ہوئے, ابو بکر نو نصاب چو کٹ دیتا تاکہ پرلا مسلک پریشان نہ ہوئے, عثمان پاک نصاب چو کڈے تاکہ فلانا پریشان نہ ہوئے, حیدر کرار حسنین کریمین نو نکالیا تاکہ فلانا پریشان نہ ہوئے, خدیجۃ الکبریٰ ام حبیبہ صفیہ میمونہ پاک نکلیا تاکہ فلانا پریشان نہ ہوئے, رابعہ بصری و حسن بصری نکلے فلا پریشان نہ ہوئے. اسا کیا مہربانی کرو اے جہالت والا اپنی قوم نو ٹورن دی بجائے رزلٹ نکلیا قوم تاریخ تو بگانا, علم تو نا آشنا, اسلام تو دور ہوندی چلی گئی, لوگاں نے مرنا جینا کرکٹ نو سمجھیا, لوگاں نے معلومات کھیل نو سمجھیا, لوگاں نے تفریح جناب والا اس انداز اپنے واسطے بنائی ہے. جدو اس فلسفے چو نکلن والا جج جائے گا وہ خلیل جبران دے جناب حوالے دے گا یا لالی ووڈ تے بالی ووڈ فلماں دے وہ کفر یا ڈائیلاگ نو جناب والا ججمنٹ اندر ڈسکس کردہ نظر آئے گا. لیکن جڑا جج قرآن و حدیث دے نور نل جائے گا, ابو بکر عمر و عثمان دے علی دے حسنین دے دردی خیرات لے کے جائے گا, او دے فیصلے دسن گے کہ اے اعلیٰ تربیت پامن والی ماں دا تے غیرت مند پیو دا پتر ہے جدے فیصلے دس رہے نے کہ جدو سیال شریف دی نظر ہوئے پھر جج بھی پیر محمد شاہ کرم شاہ ازہری دی صورت اندر او جرت دے نال جناب فیصلہ لکھدا نظر آندا ہے. جدو میرا شریف دی برکات ہوئے, جدو بریلی شریف دا لنگر ہوئے, جدو داتا صاحب دی عنایات ہوئے, جدو پیر مکی شریف دی برکات ہوئے, پھر ویل چیئر تے بیٹھن والا معذور کائنات نو غیرت دا درس دے کے دس ریا ہوندا ہے کہ پیو دی کمائی اور اماں دی لوری آلہ ہے. جدو نبی کائنات دے غلام ہو ماں پیو دی تربیت دا اثر ہوئے, پتر جناب اقبال دی صورت اندر, دادا و خواجہ دی صورت اندر, احمد رضا و میرے علی دی صورت اندر میدان عمل چ دسدا ہے. اس واسطے اساں آکھ رہے ہاں عرساں دا پیغام ایہی ہے, آستانیاں دا میسج ایہی ہے, محرم شریف دی نسبت دے نال پیغام ایہی ہے. آؤ اپنیاں نسلاں نو قرآن دی لوری دے وہ انہوں دین دے نال اٹیچ کر دے وہ تاکہ انہوں غسل دے فرائض دا پتہ ہوئے, انہوں پاکی پلیدی دا پتہ ہوئے, انہوں غسل طہارت دا پتہ ہوئے, انہوں غسل جنابت دا پتہ ہوئے, انہوں فرائض و واجبات دا پتہ ہوئے, انہوں سنن واجبات و مستحبات دا پتہ ہوئے. تاکیو دسے کیمسٹری فزکس بایو میں سکول کالج یونیورسٹی چو پڑھی ہے کہ دین میں بابے دی جھولی تے اماں دی لوری وچ سکھے آئے. ورنہ رو دے رواں گے. اقبال فرما دے نے خار عزم حجوری قرآن شدی شکوہ سنجے گردش دوران شدی, زمانے تے شکوہ کرنے حالات ٹھیک نہیں ہے, ماحول چنگا نہیں ہے, ماحول چنگا نہیں, حالات ٹھیک نہیں ہے. اقبال آندے نے چولا چھوڑ دے او دے اتے جناب والا تو رومن دی بجائے کہ معاشرہ نہیں ٹھیک, سوسائٹی نہیں ٹھیک. اسا کیڑی گل نہیں پڑھی کہ جناب والا 5500 بچیاں دیاں غلیظ ویڈیو جناب اسلامیہ یونیورسٹی دے او جناب سیکورٹی انچارج لے
کے او نظر آندا ہے قائد اعظم یونیورسٹی اندر لنڈے دے انگریز تے موم بتی آنٹیا غلیظ ماواں دی غلیظ اولاد نام نہاد ہولی تے نچ کے او بغیرتی دا پیغام دے کے یورپ نو خوش کر دینے اگر کوئی نوٹیفیکیشن جاری کردہ ہے تجیو تو لے کے دیگر ادارے او جناب لوسی کتے طرح خرافات و غلازت اگل دے نظر آن دینے وقت دے حکمران بغیرتی دا پورا منجن بیچ دے نظر آن دینے کہ ہم بچوں کو کیا سمجھائیں ہولی بھی نہیں کھیلنے دیں گے میں کہ او موم بتی آنٹیاں دیو پترو ہولی دا دن اے نہیں ہے ہولی بنانی ہے تے ادھر جاؤ ہولی کرنی ہے تے ادھر جاؤ اے ملک تواڈی اماں دے جہیز وچ نہیں آیا اے تواڈے پیو دی جگیر نہیں ہے اے ملک خواجہ احمد مہروی جیسے بزرگاں دی خیرات نال حضرت محمد علی جناح حضرت مجاہد ملت نیازی جیسے لوگاں نے حضرت جماعت علی جناب صورت اندر انہاں دھرتی تے قائم کر کے دسیا ہے اے کسی دے پیو دی جگیر نہیں ہے اے محمد عربی دے دردی خیرات دانا ہے ساڑی ذلت رسوائی قرآن تو دوری ہے عزت بلندی قرآن دے نال جڑی ہوئی ہے اسانے کیمسٹری فزکس بایو صرف پڑھو نہیں انہوں ٹاپ کرو لیکن ساریاں لکھیاں بندیاں دیاں کتاباں نے اے دے کلیے بندیاں دیتے اے دے اصول تے ضابطے جناب بندیاں دیتے اے دے ٹائٹل عنوان بندیاں دیتے نے اور جڑی کتاب دا پیغام آستانہ عالیہ میرا شریف تو پیاؤ نکل دائے حضرت خواجہ بابا دے رہنے او کتاب ہوگی ہے اگر مولوی دی گلوے نہ من اگر میں آکھاں جناب والا علامہ صابر ایوب دی من لے نہ من میں تینوں عرض کرا حضرت خواجہ پیر شہزاد دی من لے نہ من میری گل نہ من برادر اکبر امیر المجاہدین جلوہ کرنے او دی نہ من او قرآن پڑھن والی آ ذرا اقبال نو پوچھ لے اقبال کی بیان ہے اقبال آندہ تو حمیدانی کہ آئینے تو چیست زیر گردو سر تمکینے تو چیست آ کتاب زندہ قرآن حکیم حکمت اولا یزالستو قدیم کدے IMF آئے گا کدے ورلڈ بینک آئے گا کدے عالمی دنیا آئے گی کدے ورلڈ اکنامک افیئر آئیں گے کدے یورپ امریکہ اپنی سٹریٹجی چاپ جناب والا لے کے آئے گا چھوڑ دے اسا تینو قرآن نل جوڑ کے دسنا چاہنے سٹریٹجی لینی ہے محمد دے دربار تو لے لے ختم نبوت دے تاجدار تو لے لے اگر کائنات کامیابی دے ہیرو تے ہیرے تکنا چاہنا ہے ابو بکر نو ویکھ لے عمر نو ویکھ لے عثمان نو ویکھ لے علی نو ویکھ لے حیدر کرار دے بچیاں نو ویکھ لے تینو یورپ وال تکنا نہیں پائے گا کافی وافی شافی سب کچھ قدم لیکن مزاج کی ہے ساڑا مزاج کی ہے IMF آکھرے اے پینشنر لوگاں دیاں پینشنہ ختم کرو یورپ تو پڑے ہوئے آکھرے یس ہم معاہدہ کر چکے ہم کیا کرتے ہیں ایسا کہ ڈوب کے تو مر سکتے ہو بغیر تو جڑا بندہ پریشان ہے اللہ کرے حکمرانہ دی گڈی اگو باندر طرح نچے ہم کیا کر سکتے ہیں اور تیریاں میریاں ماما بہنا بیٹیاں کلرک ہومن یا ٹیچر ہومن چوکاں تے بہ کے اپنی پینشن دی اپنی بقایا جات دی جنگ پیاں لڑ دیاں نے کیڑے ملک تے وقت دے حکمران 9 مہینے واسطے ملے اور قرض تے کتے بلے نچ رہے ہیں 9 مہینے واسطے قرض مل گیا جناب لڈیاں پاؤ دینا کہیں تھوڑا جی ہور ہولی بولو دینا کہیں انہاں تے جناب نزلہ لگ گئے تے بار
انہاں دے زکام، انہاں دے موشن، انہاں دے ڈھڈ پیڑ دا علاج تے بارو ہوئے دینا تو ہوئے۔ MBBS ڈاکٹر 19 گولڈ میڈل لین والا بچہ، او دیا جتیاں گھس گئیاں، نوکری نہیں ملی۔ تیرے پنجاب 19 گولڈ میڈل، MBBS ینگ ڈاکٹر، گورنمنٹ دی نوکری۔ بولو ساڈا اے مزاج ہے، لیکن ظاہر ہے اسی انہاں دی گڈیاں اگوں نچی جاواں گے، نچدے رہواں گے۔ میں نہیں آکھدا تینوں کدھر جا، کیڑی پارٹی، کیڑا فرقہ، کیڑی جماعت مرضی رکھ، لیکن میں اتنا پوچھنا چاہنا، اپنیاں نسلاں دا مستقبل تاریک نہ کر۔ تیرے ملک چوں 2 جناب ملک چھوڑ کے یورپ وسن والے پیو پتر 14 کروڑ دی ٹکٹ لے کے اپنے وڈیاں دا ٹائٹینک ڈوبیا ویکھن گئے۔ کنے دا ٹکٹ؟ ہولی ہولی بولو، 14 کروڑ دا۔ اللہ انہاں دی مغفرت فرمائے، لیکن کفن بھی نصیب نہ ہویا۔ تے پاکستان دا پالتو میڈیا صبح تو شام تک بھونکن لگیا، ٹائٹینک تک پہنچ گئے، آپ دوز لب لئیے، تر رہے ہیں، پھر رہے ہیں، وڑ گئے ہیں، نکل آئے ہیں، جا رہے ہیں، آ رہے ہیں۔ کدو جدو 300 بچیاں دیاں لاشاں یونان دے بندرگاہ دے قریب ڈوبیاں۔ اوہ تیرے ملک دے پڑھے لکھے 300 نوجوان زندگی دی بازی ہار گئے، کیوں؟ کیونکہ انہاں دیاں ماواں نے کنگن ویچ کے، دھیاں دے جہیز ویچ کے، پیوواں نے اپنی کمریاں مکاناں دیاں چھتاں ڈنگر ویچ کے، ڈھور ویچ کے، مال ویچ کے، 50 لکھ لا کے بہناں دے ہاتھ پیلے کرن لئی، کمائی کرن لئی باہر بھیجیا۔ بچے جناب والا ساحل سمندر تو پہلے ہی غرق ہو گئے، لہراں دے سپرد ہو گئے۔ نہ ٹی وی بھونکیا، نہ اینکراں بکواس کیتی، آواز ہی کوٹھی ہے جناب انہاں نو پھڑو جنہاں بھیجیا، بلکہ ایک بغیرت وزیر تے آندا ہے صرف انہاں نو نہ پھڑو جنہاں دے بچے نے، انہاں دے ماں پیو نو بھی پھڑو۔ میں آکھیا انہاں نو پھڑن تو پہلے اس بدبخت نو پھڑ لے جڑا اس ملک دے سسٹم تے قابض ہو رہے، جنہیں اس قوم نو جرگمال کیتا ہے، جنہیں ٹیکساں دی بھرمار کر کے غریب نو جیون دا نہیں رکھیا، غریب دے سانس کھچے نے، انہاں دے منہ وچوں لقمے کھچے نے، انہاں دے کولو رشوت حرام دی صورت اندر انہیں اپنا پیٹ بھرے آئے۔ اس اشرافیہ نو کنٹرول کر لو، اے ملک تے سونے دی چڑیا ہے، اتنی دیر تک ذلیل و رسوا ہوئے گے۔ اسا ٹیکسز دی بھرمار اندر گیا، اور IMF جیسا بغیرت ادارہ کی آندا ہے، اسسٹنٹ کمشنر نو 2 لاکھ دی فارچیونر ملی ہے، کئی ارب روپے دا بجٹ ادو منظور ہو رہا ہے جدو تیرے میرے بزرگاں دی پینشن ختم ہو رہی ہے، گریجویٹی ختم ہو رہی ہے، اوتھے عالم ہے وے حرام خوش افیسر حرام خور نو سپورٹ جاری ہے، کیونکہ IMF اپنے پروردہ نو سپورٹ کر دے۔ اگر چاہتے ہو اس سسٹم تو نکل جائیے، پھر اسیئیوں کو جاکھنے آ، واشنگٹن نو تکنا چھوڑ دے، پینٹاگون نو ویکھنا چھوڑ دے، IMF دی اگے دریوزہ گری چھوڑ دے، اپنا تعلق قرآن نل جوڑ لے، صاحب قرآن نل جوڑ لے۔ رب دی قسم ہے تینو سسٹم قرآن دسے گا، چلان دا ہویا محمد دا فرمان تے محمد دے تربیت یافتہ۔ توجہ ہے، ہولی ہولی سبحان اللہ کھو۔ اچھا سانو آکھیا گیا ہو انپڑھ مولوی ہو، جاہل مولوی ہو، نہ توانو اگے نہ پیچھے نہ ککھ دا پتا، توانو انگریزی نہیں آندی، مگر دنیا دی چبل قوم ہوئے جڑی لینگویج نو علم سمجھے۔ چائنا لے دی کیڑی بولی ہے، لیکن دنیا تے چھا چکے نے۔ اسا ٹیڑا منہ کر کے انگریزی نہ بولی ہے، بندیاں نے پڑھیا لکھیا ہی نہیں۔ میں کہ چس لے لئیے پڑھیا لکھیا والی، ہاں لے لئیے کہ نہیں؟ ساڈے مچھندر آندیاں ڈار صاحب نو آون دے، وہ ڈالر نو ککا مار مار امریکہ بھیجے گا، لیکن ڈالر نے آ کے انہیاں ڈار نو ککا ماریاں کہ ڈار تلے ڈالر۔ تیرا منہ کیوں سجے؟
کوئی 2-4 کروڑ رکھی تے نہ بیٹھا پاسے نال ڈی سی ملیر ماشاءاللہ سسٹم ویکھو سسٹم میرے او میٹھیو ڈی سی ملیر دے گھر چھاپا وجیا صرف 20 کروڑ ڈالر دی کرنسی 50 کروڑ روپے دی کرنسی اور ماشاءاللہ ولایتی شراب دیاں اس بغیرت دے گھر بوتلاں برآمد ہویاں اے ہے سسٹم جڑا یورپ دینا چاہندا ہے اور جنہاں نے تے نواز شاہ نے بارش آئیے گجرات دے ڈی سی صاحب دے کمرے دے تلو ولایتی شراب دیاں بوتلاں برآمد ہوئیں ایویں تے ارباں روپیاں دا بجٹ قبول کر کے 4-4 کروڑ دیاں گڈیاں نہیں لب رہیاں نا کیونکہ وہ چاہندے نے سارے ساڈے اشاریاں تے چلو تے جدوں تک اشاریاں تے چلدے جاؤ گے انہاں دیاں موجاں تے سانو کی آندے بس مشکل فیصلہ نازک موڑ او 80 سال والے بزرگو شروع تو تساں تے نازک موڑ ہی سن دے ہو اساں تو 20 سال تو سنن لگے ساڈا ملک نازک موڑ تو ہی نہیں نکلیا ہاں ہولی ہولی بولا ایک بڈڑی اماں گئی نا ڈی سی صاحب کولوں تے ڈی سی صاحب نو اپنی پوری کہانی سنا کے مظلوم بیچاری تے انہیں پوری سنا لی تے ڈی سی صاحب اپنے اس طاقت دے نشے چ مستن تے انہیں نال ہی بیل دیتی تے پسینہ صاف کرن واسطے ٹیشو منگوائے نوکر کولوں پھر بیل دے کے انہیں پانی دا کیونکہ وہ بغیرت اپنے ہاتھ نال تا چاہ نہیں سکدے نا اشرف فل مخلوقات نے نا پانی انہیں بیل دے کے پانی منگوایا باہروں پانی آ گیا تے پانی دا گھٹ بھر کے آکھن لگا اماں مینوں سمجھ نہیں آئی وکیل کر وکیل تے بڈڑی بیچاری اکی تپی ہوئی اسکا شالا لوری دیوان والی مری او شالا جمدا مرے آج سمجھ تینوں نہیں آئی وکیل میں کراں ہولی ہولی بولا اس سسٹم دا سی حصہ واں لیکن انی دیر تک اسی جاگے رہے اسی تو پہ ہی رہنا ہے اور موجاں کر رہے ہیں او دی وجہ کہ آس پاس ساڑھے ایسا ہونا لوگ شامل ہیں اسانے برادری میرا علاقہ میری قوم تینوں نہیں پتا میں کی اے منیر نیازی ایک بڑا شاعر گزرے انہیں گل بڑی سونی لکھی ہے آندھے ایک باری میں بڑی شرمندگی ہوئی تانگے تے بیٹھا جا رہے ہیں سمیں تے اے ہون اسی آج کل جو سننے نا انڈیا دے مچھندر بھی سانو آکرن او تو انہوں تے ادھار کوئی نہیں دیندہ مارے پھر رہے ہو اسی جواب کی دئیے اسی چپ ہو جانے ہیں کیونکہ حکمران جو بغیرت نے اسا پریشان ہو جانے ہیں تو منیر نیازی پہ آکے اسی تانگے تے بیٹھے نا تے او نال دا تانگے ایک اور تانگے آل آیا انہیں تانگے دے تو جڑی ڈنڈی جائی سے نا او دے نال او ٹک ٹک کر کے نا تے نال دے نواندہ ہے ہی تپڑتا ذرا مقابلے سامنے آ آندھے جدو او نال انہیں ٹانگا ٹوریا نا تے جڑے تانگے تے میں تے اور پروفیسر بیٹھے ساں اسی اپنے تانگے والے نو کہ ہوش کر ہوش آرام نال چل آرام نال تے ان پھر اسے جدو ڈانٹیا نا تے انہیں پھر آواز دیتی جی میں انڈیا سانو دے رہے ہوں مودی انہیں پھر آواز دیتی انہیں کیا او اسی پھر تانگے والے نو کہ ہوش کر ہوش تے انہوں آواز دے کے آندھے میرے نال دے بغیرت نہ ہوندے تے تینوں میں دیواں تے جواب دیواں والی کسر تے نہ چھوڑا اساں بھی چاہ ویچن والے مودی نو آنے ہن جویں مرضی تو بولی ہمار ساڈے بغیرت حکمران بغیرت نہ ہوندے تے تینوں دئیے دسا پتہ تینوں ہے کہ ویل چیئر والے بابے نے کڈ تیری دھوڑ دتی ہے پر کی کریے اساں وس بغیرتاں دے پے اچھا جڑا بندہ پریشان ہے میں حضرت خواجہ صاحب دے پہلو وچ بیٹھ کے دعا کراں گا اللہ کرے اگلا نگران وزیر اعظم وہ بن جائے اساں ملنگ لوگ ہیں سانو تے قسم خدا اساں نے بس فیصلے وچ جرت اساں کنڈ نہیں لگن دیاں گے اوے بھوکے تو انج ہی مر جانا ہے تے سانو کسے لڑا کے ہی مارو اوے مارتے سی جانے 2-4 مہینے ہور بل دتے بھئی میں ماڑا بندہ میں اپنے 1,06,000 روپے میں بل دیتے 2 گھراں دا مطلب 2-4 بل ہی ہور دے سکا گے یوں کو جیے نا تے 6 بل دے کے جو مرنا آسان ہے جناب شباز شریف صاحب سانو مارنا تے انجے بغیرتا چلو سانو کم از کم دشمن دے سامنے کھڑا کر او بغیرتا کسی اور پاسے نہیں تے سویڈن دے سفیر نو ساڈے سامنے کر او دے تے بغیرت دے ٹوٹے کریے نال ہی پریشان ہو گئے ہیں
اچھا کئی بندے آنے نے ہون پتہ نہیں کتے گئے نے، میں کہا سے اوتھے ہی ہاں، بس اساں یو کچھ آکھنے ہاں جڑا جناب فرانس دے سفیر دی سپورٹ کر کے انہوں دھی بہن دے رشتے دیا جناب پیشکش کرے، وہ بھی بے غیرت ہے۔ جڑا فرانس دے سربراہ نو جفیاں پا کے دھی بہن دا رشتہ پیش کرن دی جسارت کرے، ساڈے نزدیک وہ بھی بے غیرت ہے۔ اسانے او دی مذمت نہ کر، اگر چاہنا ہے سویڈن دے سفیر نو گریبان تو پکڑ کے دھکے دے، اپنا سفیر واپس بلا کے دس میں نچن گاون والیاں دی زیر تربیت نہیں رہا، میں قرآن و حدیث پڑھن والیاں دے زیر تربیت ہاں۔ آ ذرا قرآن نو سامنے رکھنے مزاج کی ہے، تصور کی ہے، ایتھے تے محمد عربی دی تربیت دا عالم کی ہے۔ حضرت عمر دا دور ہوئے، فاروق اعظم نو پتہ لگ جاوے کوئی جناب مولوی نمان منافق فجر دی نماز سورت آباسا پڑھ رہی ہے، آپ بلا کے پوچھ دیں گے کیا حافظ ہے؟ آندہ جی حافظ ہاں، قرآن آندہ جی آندہ ہے، اے سورت کیوں پڑھنا ہے؟ آندہ بس میں نو چنگی لگ دی ہے، سارا قرآن سبحان اللہ، ہر حرف سبحان اللہ، اس آیت دی اندر سورت دی اندر اللہ اپنے محبوب نال جلال دی انداز وچ مخاطب ہو جائے۔ انہوں بار بار پڑھن دا مطلب کی ہے؟ او یورپ امریکہ سٹڈی کر کے آمن والے ہو، عمر فاروق نو پڑھ۔ آپ نے فرمایا ایسے غلیظ انسان دا زمین دے اتے رہنا مناسب نہیں ہے جڑا مسلح تے کھڑے ہو کے قرآنی آیات پڑھ کے دل چ محمد پاک دی محل رکھدا ہوئے۔ جدے دل چ محل ہوئے وہ چھوٹے منصب تے ہوئے یا بڑے تے، لوگاں نال پیار کرے یا نہ کرے، وہ جناب والا یورپ امریکہ دا دریوزہ کر بنے۔ اساں انہوں پیغام دینا چاہنے ہاں، قرآن آخری اللہ تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم اولئک کتب فی قلوبہم الایمان۔ مسئلہ دیوبندی بریلوی نہیں، مسئلہ وہابی شیعہ نہیں ہے۔ نصابی کمیٹیاں ترتیب دے کے قوم نو تقسیم کرن والے ہو، تو سب کچھ پڑھ کے پتہ نہیں کی سانو دس رہے ہو۔ سٹاک ایکسچینج ڈب گئی، امپورٹ ایکسپورٹ ختم ہو گیا، ملکی وقار ختم ہو گیا، عالمی دنیا تے پاسپورٹ دی عزت وقار ختم ہو چکیا۔ تیرے ملک دے پڑھے لکھے بچے یا سمندرہ چ ڈوب رہے ہیں، یا خودکشی کر رہے ہیں، یا پھر بدماش بن رہے ہیں۔ اے دے پیچھے کیڑی طاقت ہے جنہیں نو یرغمال کر کے اپاگج کیتا ہے، جتھے جناب 1 کروڑ روپیہ لا کے ماں سب کچھ ویچ کے دھی پتر نو پرائیویٹ ڈاکٹر بناوے، پھر نوکری لئی الگ 40-50 لاکھ رشوت دے وے۔ اس سسٹم ٹھیک کیویں ہوئے گا؟ اسانے اس سسٹم نو ٹھیک کرنا جے تو سامنے محمد پاک دے تربیت یافتہ فاروق اعظم صدیق اکبر نو سامنے رکھ لو۔ ایتھے پروٹوکول دا عالم ہے، وقت دا حاکم چلے، 1122 بھی نالے، ایمبولنس بھی نالے، 100 گڈیاں دا کانوائے بھی نالے۔ اسا کیا ایم پی بھی ہے جناب ایمبولنس تے 1122 دی کی وجہ ہے کہ کسی جگہ تے سور دا ہارٹ اٹیک بھی ہو سکتا ہے۔ اسا کہ ادھر پروٹوکول ہے وے، ادھر وقت دا حاکم ہے، حضرت ابو بکر صدیق ہے، ہم جناب محمد عربی دا نوکر ہے، ادھر خلافت ملی ہے، ادھر جناب والا عہدہ و منصب مل گیا ہے۔ مدینے دیاں بچیاں دیاں چاچا ساڈیاں ڈاچیاں دا دودھ کون چوے گا؟ بکریاں دا دودھ کون دھو کے دے گا؟ اے آسمان دیاں نظراں ویکھیا شاگرد مصطفیٰ محمد عربی دا نوکر، حضور دا رازدار، کملی والے دا یار، تھلے بہ کے کدے ڈاچیاں چو رہی ہے، کدے بکریاں دا دودھ نکال رہی ہے۔ آکھے وجہ کی ہے؟ فرمایا عہدہ و منصب نال اسا بدلتے نہیں آ، کیونکہ ساڈیاں نظراں ہر ویلے قرآن تے نے یا صاحب قرآن تے نے۔ ایتھے سٹیٹس، ایتھے پروٹوکول، سسٹم،
الیکشن تو پہلے نمبر ہور حاجی صاحب چوری صاحب ملک صاحب وڈے ویر ہو لبدے ہی نہیں ہو الیکشن جیتن تو بعد شیشے کالے اندر کالا تے جا رہے وڈا لالا مزاج ہے پھر تو کون پھر پتہ لگتا ہے تھوڑی جی دیر بعد گڈی گورنر ہاؤس چو نکلے تے جا کے جناب والا قائد اعظم چرنگی تے شیشے تلے ہومن اگو گڈیاں دی پاں پاں ہے پچھو جناب پروٹوکول دی پاں پاں ہے تے گڈی دے شیشے تلے او نہ سمجھے گورنر رے وچو بولی کتا نکلیا میرے کول تے خبر محفوظ ہے تواڈے کول خبر محفوظ نہ ہو جڑا پریشان ہو اونوں بھی کھا سکنا انہاں کہا ایویں پروٹوکول دتی جا رہے کہ پریشان نہ ہو کتے او بن جاندے او بن جاندے تھوڑا جہا ہور ہولی بولو جتھے عالم ہوے اوتھے روو گے مرو گے جتھے محمد دے دین دی بہار ہوئے گی خیر ہی خیر اسلام اچھا اسلامی ریاست دا پہلا وزیر خزانہ آکسفورڈ تو نہیں یورپ تو نہیں امریکہ تو نہیں ہائی کوالیفائیڈ نہیں کون ہے حضرت بلال کون ہے بولو حضرت بلال حبشی پہلا ریاست مدینہ دا وزیر خزانہ سرکار فرماندے نے بلال جی آقا مہماناں نو روٹی کھوا مسافراں نو جناب کھانا کھوا بلال جو کچھ ہے کھوا دین دین ادھار چک دینے مہماناں نو کھوا دین دین اچھا کافر دا مزاج ویکھو یہودی پرانا ہوئے یا نواں او دا مزاج کی ہے ایک یہودی بڑا تاجر سی ہے بڑا ٹاپ دا کمینہ بلال حبشی نو روزانہ ویکھ کے آندا ہے صوفی جی مولوی جی روزانہ چھوٹے چھوٹے دکانہ تو ادھار چک دے ہو تھوک دی زبان ہے میں اس دور دا آئی ایم ایف ہاں آپ ورلڈ بینک ہیں ساڑھے نال آ تو لئی جا کھوائی جا تو سب یہ تھے اسی بھی اتھے آ سکتے جا رہے ہیں بلال فرماندے نے ٹھیک ہے مسلمان تے سادہ ہوندے نا او دے چنگلے پھس گئے فرماندے نے ٹھیک ہے بلال چک دے رہے کھواندے رہے چک دے رہے کھواندے رہے لیکن اس دور دے آئی ایم ایف تے اس دور دا ورلڈ بینک کو یہودی او دے کول جدو 5-10-20 مچھندر آئے دشمنان دین دے سامنے انہیں مسلمان تے اسلام نو ہٹ کرنا سی انہیں اپنے مچھندر لے نال حضرت بلال اذان دے کے ہٹے تے اتھے بار بوئے تو کھڑے ہو کے آکھن لگیا او صوفی او فلاں بلال پاک دے رنگ نو تانا بنا کے آکھن لگیا او فلانے سن 4 دن رہ گئے نہیں مہینے چوں پیسے کٹ قرضہ دے واپس نہیں تو تیرا وہ حشر کراں گا جڑا امیہ پہلے کردہ رہی ہے گل کٹا پا کے گسیٹاں گا پیسے کٹ ظاہر گئے مومن سادہ مومن جدو اساں پھڑکو مومن دا عالم ہے کہ 70 سال تو سانو بچھو کٹ رہے ہیں ہولی ہولی بولو تے ڈنگ تو ڈنگ مار رہے ہیں کہ ایسا موڑ پریشان نہیں ہوندے تو ظاہر انجی عالم ہے نا حضرت بلال اذان دے کے نماز پڑھی سرکار دی بارگاہ وچ ٹر گئے حضور نے رنجیدہ ویکھیا وزیر خزانہ صاحب پریشانی کی ہے رو کے آکھن لگے اج بدماش یہودی آئی ایم ایف ورلڈ بینک اج میرے سامنے آیا ہے انہیں کیا پیسے کٹ 4 دن بعد تینوں میں گھسیٹاں گا بلال آندن حضور میں نہیں چاہتا کہ وہ کتا میری وجہ تو اسلام نو بھونکے میری وجہ تو مسلمانہ تے حملہ آور ہوئے میں نو دے اجازت ایک رسی دے دیو ایک کہاڑی دے دیو میں جنگلہ وے جاواں گا لکڑیاں کٹاں گا مزدوری کراں گا جدو اس موزی دے پیسے دیون دے قابل ہوواں گا آ جاواں گا لیا میں وے وجہ میں ہاں میری وجہ تو ایک کمینہ اسلام تے اٹیک نہ کرے اوہ موٹر وے گروی پی آئی اے مکروز ریلوے مکروز او مسیطانوں ٹی وی ریڈیو نام تے ٹیکس لامن والے بغیرت جاہلو کیا پڑھے لکھے وزیر آئے مسیط نو 100 روپے ٹی وی ٹیکس
ہولی ہولی بولو. کنا اس تو بھی ہولی بولو. کنا 100 روپے تے ملک چ تقریباً رجسٹرڈ مسیتاں جڑیاں نا وہ 80 لاکھ دے قریب نے تے 80 لاکھ مسیتاں دا 100 روپیہ کرو. میری تے تھوڑی جی ریاضی کمزور ہے. اچھا نالو نہ کر ریڈیو یساں کیا وہ وڈکے مرنی ہون تو اوکے ختم ہو گئے. ایک دور ہے تانوں یاد ہوئے گا آج تو 20 سال پہلے نکے نکے ریڈیو ہوندے سن. اسی بس تے بیٹھے جا رہے تھے ایک بیچارہ پٹھان نوجوان سی تے وہ کمنٹری سن رہا سی. اگو کو مچھندر ٹکر گیا. میں نے کہا ادھر لسانس لاؤ بھائی. انہوں نے کہا کس چیز کا؟ سکر ریڈیو کا. اس کا تو نہیں ہے. اس کا تو ہم تو پکڑ کے لے جائے گا. اڈے تے اترے ایسا ویکھ رہا پٹھان نے انج کر کے ماریا سیدھا نہر. انہوں نے کہا جاؤ اس باپ سے اپنا لائسنس لے لے. اچھا کہ جاہلو ریڈیو ہے ہی کوئی نہیں. کیڑے چیز دی تواڈے پیو دی مکان دئیے. لیکن لگ رہے نے. اور ماشاءاللہ حکمرانہ دا نصیب دیکھو. پچھلے والے حضرت صاحب جڑے گئے انہاں حضرت صاحب نے ایک اس دور وچ وزیر اطلاعات رکھیا آئی جی دی زبان بولی کتے تو 1 فٹ لمبی آئی. تے موجودہ دور والے بھی ماشاءاللہ ایک کتی ہے جی رکھی ہے جی دی زبان اس تو بھی وڈی ہے. او سینما ہال دے افتتاح دے اوتے ایک بغیرت مولوی لب کے آئی. او دعا پیا کردا ہے ربنا آتنا فی الدنیا. میں کاشاءاللہ پچھلے مرنی. ناراض ہو گئے ہو ہاں تے او افتتاح کر دیا کی پہ آندی ہے ہم اللہ کے فضل و کرم سے 10 سال کے لیے سینما ہال کے ٹیکس معاف کر رہے ہیں. میں کہ بندہ جدو گھنگروں والیاں دے پتر تے دھی ہوئے پھر انج دیاں گلاں ہوندیاں تے جدو کسے غیرت دے ہاتھ وچ پلے ہوئے نا پھر قسم خدا دی سینہ تان کے 4-4 ہزار سال دی سزا دیون لگیا. جج بھی کسر نہیں چھوڑ دا مگر محمد دا دیوانہ بھی سینہ تان کے آندا ہے. جیڑا تیرا کام ہے تو کر جیڑا ساڈا کام ہے حسن. بلال حبشی فرماندے نے مینوں دیو اجازت. حضور فرمایا اے دیکھو سرکار دی کرم نوازی اے کی فرمان لگے. حضور فرمایا اچھا کی آندا یا کہ 4 دن آکھے سو. حضور فرماندے ٹائم تے بڑا دتا سی. ٹائم تے بہوں دتا سی. حضرت بلال فرماندے نے مینوں پتہ سی مالک کنڈ نہیں لگن دے ہن گے. فرماتے نے جی ہویا. اگلے دن میں پھر آیا میں اذان دیتی. میں اذان دے کے فارغ سرکار نے مینوں ویکھ کے فرمایا ہاں بلال کتنے دن رہ گئے. اگلے دن میں بازار گیا. او مچھندر IMF تے ورلڈ بینک دی صورت اپنے مرکز تے بیٹھا. مینوں اشارہ کر کے آندا بلال فرماندے نے مینوں ہور وقت چلے. میں کہ اج موزی بولدا نہیں پیا تے دھمکیاں دے رہے خاموش زبان ہیں. کتے خط لکھدا ہے کتے خط عجیب ہوندے نے. بلال حبشی فرماندے نے مڑ دھمکی. اگلے دن میں پھر آیا. سرکار فرمایا 10 پریشانی اج آخری رات ہے. میں اذان دتی نماز پڑھائی کریم نے میں ٹر گیا. سرکار دے نال جدوں میں کریم آقا کول گیا میں دباندا رہیا گھٹدا رہیا. حضور فرمایا بلال جی. میں آکھیا اج آخری رات ہے. حضور فرمایا پریشان ہون دی لوڑ کوئی نہیں ہے. اج گھبراون دی لوڑ کوئی نہیں ہے. آکھیا حضور رسا پائے گا گھسیٹے گا ذلیل کرے گا. حضور فرمایا بلال پریشان نہ ہو. انہیں آخری دن پہ آئے صبح ہوئے گی رات مکے گی تے گل ہوئے گی. بلال آندن میں ٹریا کدے میں مگر ویکھاں کدے میں اگے ویکھاں. آندے نے جدو 4 قدم چاہے پچھو آقا نے آواز دے کے فرمایا بلال اوے ایک نکر تے مال اترواؤں گی. آندے نے 4 اٹھ آئے نے. میں اذان دے کے رکیا. آواز آئی ہے وزیر خزانہ صاحب مال کتھے اتاری ہے. میں 4 اٹھ اتروائے نے. نلے میں اتروا رہی ہاں نلے میں اپنے طور دے اتے کہہ رہے ہاں مالک کنڈ نہیں لگن دیں دے. تعلق پکا ہوئے کنڈ نہیں لگن دیں دے. نسبت مضبوط ہوئے کنڈ نہیں لگن دیں دے. جناب تعلق پختہ ہوئے کم نہیں لگن دیں دے. اس سے واسطے تے یہ فلسفہ
فلسفہ سبق ساڑے لئی ضروری ہے، بس انہیں جانا انہیں مانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ بلال فرماندے نے ہویا کیے 4 اٹھ مال دے اتارے، سرکار فرمایا نماز تو بعد جا انہوں صد کیا، انہوں کا مال سنبھال لے، انہیں اپنا مال سنبھالیا، فرمایا ونڈنا شروع کر دے، میں ونڈنا شروع کر دیتا نہ مکیا، سارا دن سرکار ونڈ دے رہے، اثر مغرب عشاء ہوئی ہے، مال نہیں مکیا، سرکار رات گھر نہیں گئے، ریاست مدینہ ایوے، محمد دا سبق ایوے، رسول اللہ دی تربیت ایوے، آمنہ دے لال دا مزاج ایوے، رات سرکار مسجد چ رہنے، ازواج حضور دا رات تک دیاں رہیاں، اگلا دن ہویا، سرکار نے مال ونڈیا، غریب نو غریب دا حق دیتا، یتیم نو یتیم دا حق دیتا، مسکین نو مسکین دا حق دیتا۔ ایک ہے محمد پاک دا دین تے نظام، جدو عمر نو پڑھو گے پھر جناب والا نہر فرات تے کتے مرن دے بارے چوی پریشانی تے اضطراب ہوئے گا، یتیماں دے روون دی آواز تینو بے چین و مسترب کرے گی، پھر یونان دے بارڈر تے مرن والا وہ تینو سومن نہیں دے گا، پھر غریب دا حق تینو جناب بے چین رکھے گا، مسکینہ دی زندگی بے چین رکھے گی۔ اے سارا فلسفہ یورپ امریکہ نہیں دے سکدا، اے محمد عربی دا دین دے سکدا ہے۔ آپ نے بزرگاں نو پڑھ لے، فاروق فرما دے نے ایک خیمے دے کول گزریا، میں ویکھیا بچہ رو رہی ہے، ماں زبردستی ٹکر کھوا رہی ہے، بچہ دودھ دا تقاضا کر رہی ہے، عمر قریب گئے نے، اماں پریشانی کی ہے، آکھے میں آنا کھانا کھا لے، اے آندھے دودھ پینا ہے، آکھے تو کیوں نے دودھ پلان دی، آکھے وقت دے حاکم نے قانون جاری کیتا ہے، بچہ جب تک کھانا نہ کھاون دے قابل ہوئے سٹیٹ ذمہ داری نہیں لوے گی۔ اس ساری رات عمر مسیتے روندے رہے، عمر کتنیاں ماما دے بچے تینو روئے ہومن گے، عمر نے صبح تو بعد فیصلہ جاری کیتا، آج تو بعد سٹیٹ بچہ جمے گا تے ذمہ داری اٹھائے گی۔ اے نظام قرآن اچ موجود ہے، حضور دے فرمان اچ موجود ہے، آؤ اختتام ول چلیے، اس نظام دی حفاظت قرآن دی حفاظت ہے، اس سسٹم تے عمل کرنا اے قرآن دی حفاظت ہے۔ تے جدو تیرے قرآن نو سویڈن دا کتا جلاوے، جدو یورپ دا درندہ جلاوے، مسلمانہ دے جذبات نو چھلنی کر کے مسجد دے سامنے جلاوے، حکمران جناب ٹسٹمس نہ ہوئے، 200 کروڑ 2 ارب دے قریب مسلمان جدو بغیرتی دی نیند ستے ہوئے، اس دور کی کرنا پوے گا، اس دور اقبال دا دامن تھامیے، اقبال آخر رمز قرآن از حسین موختیم زیادت سے او شو لگا اندوختیم۔ 14 صدیاں بعد محرم دے دن تے راتا محمد عربی دے غلام پاکستان دی غیرت مند قوم، آؤ قرآن دا عالم تھامو، قرآن نو پکڑ کے قرآن نو لے کے عالم کفر دے سامنے کھڑے ہو جاؤ۔ انہوں اساں دسیے جدو قرآن دی بات آن دی ہے، حسین بادشاہ جیسا بیٹا زہرا پاک دا پتر ہوئے، جنہوں لوری زہرا دیتی ہے، جنہوں جھولے فرشتیاں دیتے ہیں، جدی انگلی باب العلم پکڑی ہے، جدے لئی امام الانبیاء نے خطبے طویل کیتے ہیں، مدینہ چھوڑے ہا، سجادگی چھوڑی ہے، بیت اللہ چھوڑے ہا، حج چھوڑے ہا، احرام اتارے ہا، ہر شے چھوڑ کے کربلا دی دھرتی وچ پہنچے، نظران دے سامنے اکبر دی جوانی لٹ گئی ہے، اصغر ہتھاں تے قربان ہویا ہے، انہوں محمد مسلے گئے نے، عباس دے بازو کٹ گئے نے، اکبر دی جوانی لٹ گئی ہے، قاسم تقسیم ہو رہا ہے، عباس دے بازو کٹ گئے نے، حسین کنبہ کٹا چکی ہے، گھر لٹا چکی ہے، گلشن کٹا چکی ہے، کلیاں مسلوا چکی ہے، پیاسا بھی ہے، بھکھا بھی ہے، مسافر بھی ہے۔ جدو اپنی واری آئی ہے، حسین گھر چو نکلے نے، خیمے چو نکلے نے، سیدہ سکینہ نے تھامے لپٹ کیاں دیئے بابا میں یتیم ہو جاواں گی، روندی نو چپ کون کرائے گا، مدینے تیرے جناب سینے تے لیٹیاں، مکے سینے تے لیٹیاں، راہ وچ مینوں سینے تے لٹا کے تھکاوٹ دور کر دے رہے ہو، ہن سنبھالن والا کون ہوئے گا؟ حسین بادشاہ نے دلاسا دے کے فرمایا بیٹی مینوں تیرا رونا برداشت ہے، نانے دی حرمت تے حملہ تے قرآن دی تعریف محمد دے بیٹے نو برداشت نہیں ہے۔ حسین بادشاہ نے بچے کٹا کے گردن کٹا کے خون دا آخری قطرہ
اللہ دی بارگاہ وچ عرض کیتی پاک پروردگار گواہ ہو جا قیمتی بچے ان دتن گھر دیتا ہے آستانہ دیتا ہے وطن دیتا ہے ہر شے دیتی ہے آخری قیمتی میرے کولو میرے وجود وچ موجود خون دے قطرے شاماں دیاں ڈوریاں تو گواہ ہو جا ہر قیمتی شے میں اپنے نانے دی عزت نانے دے دین تے حرمت قرآن تو قربان کر چلیا تسا اس حسین نو منن والے ہو جیڑا حسین کربلا وچ تلواراں نال ختم نبوت دا پہرا دے وے تے یزید بغیرت دے گماشتیاں دا ہتھ ہووے ہتھ وچ نیزہ ہووے نیزے دی نوک ہووے حسین دا وجود کربل وچ ہووے سر انہاں بغیرت یزیدیاں دیاں گلیاں وچ قرآن پڑھ کے دسے کہ حسین نانے دی عزت تے عظمت دا محافظ بھی ہے تے حسین قرآن دا حافظ بھی ہے تے محافظ بھی ہے 14 صدیاں بعد آؤ قرآن دے حافظ بناؤ ماشاءاللہ بچے میرا شریف دے آستان تے متصل زیر سایہ مدرسے تے نظر آ رہے نے اس خوبصورت حسین پیغام وچ میں حضرت قبلہ دی موجودگی وچ تہاڈی خدمت وچ ایک عرض کرنا چاہنا اگر چاہندے ہو کہ یورپ نو ٹف ٹائم دئیے کویت والے نے نواں کم کیتا 1 لاکھ قرآن اساں بھیج دیتے نے میں کہ جڑا انہیں قرآن جلایا ہے انہیں مارکیٹ ہی نہیں لے انہیں آپ چھاپے مارکیٹ میں قرآن رکھنے کی بجائے کویت سعودیہ والے بدبختو کوئی ایسا ٹھوس قدم اٹھاؤ سفیر واپس بلاؤ ان کے سفیروں کو نکالو اگر چاہتے ہو آپ بھی ٹف ٹائم دیں اس خوبصورت وضع میں اپنے بزرگاں دی موجودگی وچ وعدہ کرو کم از کم ایک پتر نو حافظ قرآن ضرور بنا مانگے سارے نہیں بالکل جڑا چاہندا ہے او دا پتر نشے تے ڈکیتی دے کم شام وچ چاچے پیو نو کوئی ہفتے مہینے بعد تھانے دا گیڑا لواوے او تکلیف نہ کرے جڑا چاہندا ہے پتر چنگا کبوتر باز بنے ون ویلر بنے وہ تکلیف نہ کرے جڑا چاہندا ہے کہ میرا پتر فیض آباد دی پل تے بیٹھن والے بابے طرح حافظ تے قاری بنے ایک بچہ قرآن دا حافظ بناؤ آخر جی حافظ بنے گا تے کرے گا کی اساں کہ جے حافظ با عمل تے غیرت مند ہوئے گا تے امام رضوی بنے گا جے حافظ دنیا دار ہوئے گا تے کم از کم آرمی چیف ضرور بن جائے گا اب عوض وقار اب آخر میں جملہ مشائخ علماء کرام ائمہ کرام قرہ حضرات تمام احباب کا دل کی عطا